زیادتی نہیں کردا دھوکے بازی نہیں کردا کیمرے دی اگ ویکھ رہی ہے اوے نوجوانا نکی جی کیمرے دی اگ تو ڈرنا ہے اللہ پاک کولوں کیوں نہیں ڈردا اوے نوجوانا اللہ پاک کولوں ڈریا کر میں تے پیغام دواں گا اللہ دی مہلت نو اپنی طاقت نہ سمجھیا کر اللہ دی مہلت نو اپنی تیز تراری نہ سمجھیا کر اللہ دی مہلت نو اپنی فنکاری نہ سمجھیا کر قبر نو ڈیکا روز ردیان تیریا ایڈے لمبے جڑا پروجیکٹ کیتی جا رہا ہے ایڈے لمبے معاہدے کیتی جا رہا ہے ایڈیاں لمبیاں پلان کا کیتی جا رہا ہے حالا پتہ نہیں یہ تو اگلا قدم چکنا نصیب بھی ہونا ہے کہ نہیں ہونا اے ایویں کانو چلے آ جہان سارا ملے آ ایویں کانو چلے آ جہان سارا ملے آ ایویں جناب دنیا تے میری میری فلاں بھی میرا تے فلاں بھی میرا ادھر موت دا پیغام ہونا ہے اور سب کچھ ملیا بیٹھ کر کے رکھ دینا ہے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون صدق اللہ العظیم مختصر حمد و ثنا تو بعد کبریائی بڑھائی اللہ جل شانہ دی ذات بابرکت واسطے خاص درود و سلام آقا کائنات امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تھے اللہ والو آج دا عظیم الشان خطبہ جمعۃ المبارک ایک انتہائی اہم عنوان دے تساں احباب دے گوش گزار کرنا چاہنا اس وقت معاشرہ بڑی ہی دلدل دا شکار ہے کتے بدتمیزی کتے میڈیا دی کتے کچھ کس قسم دے معاملات بن رہے ہر بندہ یہ بات چاہتا ہے کہ معاشرے کی اصلاح ہو جائے معاشرے جو چوری ڈکیتی فساد فحاشی بے حیائی عریانی ہر چیز کا خاتمہ ہو جائے اور لیکن کوئی بھی بندہ نہ اپنے آپ کو تبدیل کرنے واسطے تیار نہیں اپنی اصلاح کرنے واسطے تیار نہیں پوچھونا دے گلاں کرے گا دیو ملک پاکستان دے حالات بڑے خراب نے گلاں ملک لیول دیاں کردا ہے لیکن حیثیت یہ نہیں کہ اپنے 5 مرلے دے گھر چ دین نافذ کر لے وہ جی وزیر اعظم چنگا نہیں فلاں وزیر اچھا نہیں گلاں وزیر اعظم لیول دیاں حیثیت اینی نہیں کہ اپنے اس 5 فٹ دے جسم تے دین اسلام نافذ کرے حالانکہ انہوں کسی وزیر دا نہیں پوچھیا جائے گا انہوں تے ایدے بارے پوچھیا جانا ہے تے ایک بات یاد رکھو
کسے دے عیب کسے دی زندگی کسے نو فرولن تو پہلے اپنے گریبان چ نظر ماریا کرو، اپنے آپ نو پڑھیا کرو، اپنے آپ نو فرولیا کرو۔ نہ تو کسے دی قبر چ پینا تے نہ کسے نے تیری قبر چ پینا، نہ تو کسے دی جگہ تے سوالاں دے جواب دینے نے تے نہ تیری جگہ تے کسے نے سوالاں دے جواب دینے نے۔ ہر بندہ اپنے من چ ڈب جائے، اپنے آپ نو پڑھنا، اپنی اصلاح شروع کر دے تے معاشرے دی اصلاح ممکن۔ آؤ اللہ پاک دا قرآن پڑھیے۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون۔ فرمایا کائنات دے لوگوں، اللہ رب العزت اعلان فرمانے نے اے ایمان والیو قوا انفسکم واہلیکم نارا، پہلے اپنے آپ نو جہنم دی آگ تو بچا لو، پہلے اپنے گریباناں چ نظر پا لو، پہلے اپنی اصلاح کر لو، پہلے اپنا محاسبہ کر لو، اپنے گریباناں چ نظر پا لو نا، اپنی اصلاح کر لو، پہلے اپنے آپ نو جہنم دی آگ تو بچا لو، وَأَهْلِيكُمْ نَارًا، پھر اپنے گھر والیاں نو جہنم دی آگ تو بچا لو۔ مطلب ہے کہ پہلے آپ اپنی اصلاح کر، تو نیک ہوئے گا، تیرے وال بیک کے تیرا بیٹا بھی نیک ہوئے گا۔ باپ پہلی صف دا نمازی ہوئے نا تے بیٹا بھی پہلی صف دا نمازی بن جاندا ہے۔ تو نیک کام کرے گا، تیرے وال بیک کے تیرے گھر دا ماحول بھی بدلے گا، تیرے وال بیک کے تیرے گھر دا ماحول بھی تبدیل ہو جائے گا۔ وَأَهْلِيكُمْ نَارًا، اپنا محاسبہ کر لئیے، پہلے اپنے گریباناں چ نظر پا لئیے، پھر اپنی چار دیواری اندر نظر پا لئیے۔ بس اتنی جی تیری ذمہ داری ہے، پورے علاقے دا تیرے کولوں نہیں پوچھیا جائے گا، پورے تیرے گاؤں تے تیرے محلے دا نہیں پوچھیا جائے گا۔ اللہ پوچھیں گے تے تیرے بارے تیرے کولوں سوال کیتا جائے گا، یا تیرے گھر والے تے بارے تیرے کولوں سوال کیتا جائے گا، تیرے بارے پوچھیا جائے گا۔ اللہ پوچھیں گے کل قیامت دا دن ہوئے گا، اللہ اعلان کرن گے اے بندیا، حضرت عبداللہ روایت راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ فرمان کے تب تک تو اپنا پیر نہیں گلا سکدا، تب تک کہ تو گل نہیں سکدا جب تک 5 سوالوں دے جواب نہیں دے دیتا۔ اللہ پوچھن گے دسنا، میں تینوں جوان میں تینوں عمر عطا کی تھی، انو عمری کی فیما افناہو، دس میں تینوں عمر عطا کی تھی، عمر کتے لگا کے آئے، دس میں تینوں جوانی عطا کی تھی، دس جوانی کتے لگا کے آئے۔ اللہ اعلان کرن گے اے بندیا، میں تینوں جڑا دنیا پہ دولت کما کے آئے تے کتوں کما کے آئے، تیرے کولوں تیرے بارے پوچھیا جائے گا۔ اللہ کہن گے جڑی دولت میں تینوں عطا کی دیا، دس یہ دولت کتے لگا کے آئے، کتے اڑا کے آئے تے کتے خرچ کر کے آئے۔ پنجواں سوال ہوئے گا، اللہ کہن گے جڑا میں تینوں علم عطا کیتا ہے، دس او دے تے عمل کنا کو کر کے آیا ہے۔ جڑا تینوں علم عطا کیتا ہے، او دے تے عمل کنا کو کر کے آیا ہے۔ حضرت جی میں جڑی بات عرض کر رہے ہیں پوچھیا جائے گا، اللہ سوال تیرے کو تیرے بارے پوچھیا جائے گا، کسے دے بارے سوال نہیں کیتا جائے گا۔ یار جڑی خطبے چ آواز چل رہی سی نا، وہ آواز چلاؤ، آواز موٹی ہوتی ہو گئی، جزاک اللہ، خطبے والی آواز چلا دے، بہت بڑی اچھی آواز۔
حضرت جی میں جڑی بات عرض کر رہے ہیں بات بڑی توجہ طلب ہے. فرمایا ایمان والوں تو انفسکم واہلیکم نارا، پہلے اپنے آپ کو جہنم دی آگ تو بچا لو، پھر اپنے گھر والوں نو جہنم دی آگ تو بچا لو. آؤ نہ بات دور نہ چلی جائے. حضرت جی پہلے اپنے آپ کو تبدیل کرنا ہے. اور ویکھو نہ آئے دن ویکھدے نہیں جے میڈیا تے ویڈیو چل رہی ہوندیاں نے. ایک پاسے ویڈیو چ بچہ گانا گا رہا ہے، ایک پاسے ویڈیو دے اندر بچہ قرآن دی تلاوت کر رہا ہے، ایک پاسے ویڈیو دے اندر بچہ انج کر کے جڑا ہے نماز پڑھ رہا ہے، دوسری ویڈیو دے اندر بچہ ڈانس کر رہا ہے. نہ ڈانس کرنے والے بچے نو پتہ ہے وہ کی کر رہا ہے، نہ گانا گان والے نو پتہ ہے وہ کی کر رہا ہے. یہ بچے تے نہ سمجھ دے انہوں نہیں پتہ اے کی کر رہا ہے، بس باپ دی صحبت میں جو سکھایا وہ بڑھ گیا. ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوتا ہے. اگو باپ دی مرضی ہے انہوں نمازی بنا لے، اگو باپ دی مرضی انہوں عبارہ بنا لے، اگو باپ دی مرضی انہوں جڑا اداکار بنا لے، گلوکار بنا لے، نچن دے گان والا بنا لے، انہوں جناب جو مرضی بنا لے. باپ دی مرضی ہے انہوں عالم دین بنا لے، انہوں قاری دے حافظ بنا لے. باپ دی مرضی انہوں دین دا خادم تے مجاہد بنا لے. یہ باپ دی مرضیاں نے. حضرت جی اپنا اپنا محاسبہ کرنا ہے. لیکن حضرت عمر رضی اللہ تعالی عنہ نبی پاک دا پیارا صحابی، مراد نبی دعائے نبی، نبی دا پیارا صحابی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کر کر کے حضرت عمر نو لے آئے. حضرت عمر دا ایک قول پڑھن لگا. فرمایا اللہ حضرت عمر فرماتے نے حاسبوا انفسکم قبل ان تحاسبوا، اپنا محاسبہ کر لو اس تو پہلے کہ تہاڈا حساب شروع ہو جائے. اپنا محاسبہ کر لو اس تو پہلے کہ وزن کر دیتا جائے. وہ اپنی اپنی نماز پڑھیا کر اس تو پہلے کہ تیری نماز ادا کر دی جائے. انہاں مسجد سپیکرہ جوڑ والیوں اذان سنیا کر تے مسجد میں آیا کر اس تو پہلے کہ تے جڑا انہاں سپیکرہ در تیری موت کا اعلان ہو جائے. انا للہ و انا الیہ راجعون دی صداواں بلند ہو جان. اے ویرا اے نوجوانا اپنا محاسبہ کر اس کو پہلے کہ تیرا حساب کر دیتا جائے، حساب کر دیتا جائے. یا غافر جی حساب والا کدو شروع ہوئے گا؟ قرآن پاک پڑھیا کرنا. قرآن پاک فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون. فرمایا لوگوں حساب دا دن قریب آ رہا ہے، لیکن آج دا نوجوان آج دا مسلمان بھول گیا ہے کہ میں مرنا بھی غائب کہ نہیں، میں دنیا کو جانا بھی غائب کہ نہیں. وہ فیصلہ بادیاں ہر آن والا سیکنڈ منٹ تینو قبر دے قریب کر رہا ہے، تینو موت دے قریب کر رہا ہے، تینو خشن دے قریب کر رہا ہے، تینو قبر دے قریب کر رہا ہے، تینو حساب دے قریب کر رہا ہے. آندا جی ماشاءاللہ میری 25 سال تے 30 سال عمر ہو گئی ہے. نا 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 ویرا اے 25 سال عمر کھو نہیں گئی، اے 30-40 سال عمر کھو نہیں گئی، بلکہ 30 سال عمر کٹ گئی ہے، کم ہو گئی ہے. اتنے سال تو قبر دے قریب ہو گیا ہے. ویر جی اس زندگی کے دو جگہ، ایک یہ جگہ ایک وہ جگہ، ان دو جگہ کے درمیان فاصلہ ایک سانس کا. گر چل رہی ہے تو یہ جگہ، گر رک گئی تو وہ جگہ. ویرا ایک ساتھی تے کر لینا ساواں والی ڈور پتہ نہیں کتنے ٹوٹ جائے، پتہ نہیں کتنے زندگی دی شام ہو جائے، پتہ نہیں کتنے زندگی دا اختتام ہو جائے، پتہ نہیں کیڑی نماز آخری نماز ہو جائے، پتہ نہیں جے کیڑا ڈنر آخری ڈنر ہو جائے، کوئی پتہ نہیں جے کدوں تو بلاوا آ جانا
رحمتullah علیہ نے بڑا پیارا جملہ بولیا کہ صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بہارا صدا نہ ماپیو حسن جوانی تے صدا نہ صحبت یارا پیرائے دنیا مسافر خانہ ہے اور بڑا پیارا جملہ اے دنیا مسافر خانہ کوئی آوے تے کوئی جاوے کسے دیے کی مجال محمد اتے پکے تیرے لاوے اتے کوئی صدا نہیں جرین آیا اتے کوئی ہمیشہ نہیں نہ بہن آیا ایک دارہ پلی ناسی صاحبهم وهم فی غفلتیم معرضون آجاؤ اپنا اپنا محاسبہ کر لئیے آجاؤ اپنے اپنے گرے پانچ نظر پا لئیے میں تے اللہ دی رحمت نال قرآن پاک طالب علمات تے قرآن دی پڑھا گا آؤ نا دو تیسرا قرآن پاک دا مقام پڑھیے ذرا فرمایا فذکیر ان نفعت الذکرا سیذکر من یخشا ویتجنب الاشقی الذی یصلی نار الکبری ثم لا يموت فیہا ولا یحیا اللہ پاک نے فرمایا ترجمے تے غور کریا جدرا فرمایا پس ایک قرآن پاک تو نصیحت حاصل کرنے والے لوگی نصیحت حاصل کرتے دے یا او لوگ نصیحت حاصل کرتے دے جنہ پہ دل اندر اللہ پاک ڈالویا کرتا ہے وَيَا جنبو غلشکا میرے مجمجوی کیا سے بات بہت توڑ گئے کہ نیار مولویوں کا تے کم میٹ روڑا ہے میں کیوں عمل کراؤں میں کیوں زندگی نو تبدیل کراؤں میں کیوں بے غیائی تو بعد آؤں وَيَا جنبو غلشکا قرآن سنی بھی جانتا ہے عمل بھی نہیں کرتا وَيَا جنبو غلشکا نبی دیا قدیسہ سنی بھی جانتا ہے پھر بھی چہرے دے مصطفیٰ دی سنت قتل کی دی جا رہا ہے نبی دیا حدیثہ پڑھی بھی جا رہا ہے پھر بھی بے نمازی بڑھیا پھرتا ہے وَيَا جنبو غلشکا اللہ دا قرآن پڑھی بھی جا رہا ہے پھر بھی مدارس سے مساجد تو دور ہے اللہ دا قرآن پڑھی بھی جا رہا ہے پھر بھی عمل دے قریب نہیں آ رہا فرمایا اللہ تی یصلی نار الکبری اللہ فرماندے نے ایسے بندے واسطے میں جہنم دا بہت بڑا گڑا تیار کر دیتا ہے کبرا بڑے گڑے دے اندر پھینکیا جائے گا فرمایا ثم لا يموت فیہا ولا یحیا دنیا سے دکھتا کر کے دیتے ہیں کہ مر جائیں گے مر کے بھی اگر چین نہ آیا تو پھر کدھر جائیں گے ویا ثم لا يموت فیہا ولا یحیا اینو جہنم دے گڑے اندر سٹیا جائے گا فرمایا نہ موت آئے گی تے نہ یہ زندہ رہ سکے گا تڑپتا رہے گا تڑپتا رہے گا عذاب دے اندر مبتلا رہے گا اے ویرا ایتے نا دنیا تے کوئی پریشانی آ جائے نا تے کوئی پوچھے سناؤ کی حالے کہ نہ یار نہ زندہ وتے نہ ہی مریا نہ زندہ وتے نہ ہی تے اہل کوئی بھی نہیں نا چھوٹیاں موٹیاں رب دیاں زمائشاں کتے غربت کتے پریشانی کتے رزق دی کمی کتے بیماری کتے کوئی اللہ دی طرف زمائش حضرت یہ تے اللہ پاک دے امتحان ہے اللہ اپنے بندے نو زمان نہیں دینا لیکن کل قیامت کا دن ہوئے گا اللہ جہنم دے
اندر سٹ دے گا تینوں موت بھی نہیں آئے گی تے نہ ہی زندہ رہے گا تے فرمایا اگر کوئی بچنا چاہتا ہے قد افلح من تزکا فرمایا اپنا محاسبہ کر لے اپنے گربان چ نظر پا لے اپنے آپ گناہاں تو پاک کر لے اللہ اینو جڑا ہے کامیاب کر دے گا اللہ اینو جہنم تو بچا کے اللہ اینو جنت دا حقدار بنا دے گا شرط ہے اپنا محاسبہ کرے اپنا حضرت عمر رضی اللہ تعالیٰ مل کے پڑھو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آؤنا میں دوسرا مقام پڑھا درا فرمایا بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها سات قسمہ اٹھائیا نے اللہ پاک نے سات قسمہ اٹھا کے کوئی گال کی دیئے فرمایا فَأَلْقَمَغَا فُجُورَغَا وَتَقْوَاغَا دو نفس نے ایک برائی دی طرف لگا رہا ہے ایک نیکی دی طرف لگا رہا ہے اور تیری مرضی ہے تو برائی والے دے پیچھے لگ جا یا نیکی والے دے پیچھے لگ جاؤ اگلی آیہ مبارکہ دے اندر نا اللہ پاک نے بات وعدے فرمایا ہے قد افلح من زکاها کامیاب ہوئی ہے کامران ہوئی ہے جنہیں اپنا محاسبہ کر لیا کہ دنیا پہ رہ کے اپنے آپ لوگ گناہاں تو پاک کر لیا گناہاں تو کامیاب افلح اللہ نے اس کامیابی کا ذکر قرآن انج بھی کیتا ہے توجہ ہے ماشاءاللہ کہ ادھر جی بڑا پیارا قرآن پاک دا مقام ہے فرمایا فَإِلَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ پاک نے فرمایا او دنیا کائنات والے ہو او دنیا اندر زندگی گزارن والے ہو ہر ایک نفس کو موت دا پیغام آگے رہے گا تو فرمایا کل قیامت کا دن آئے گا ان کر کے میں اللہ دا ترازو لگ جائے گا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ اللہ فرماتے ہیں کامیاب اس دن ہوئے گا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ جرا جہنم تو بچا لیا گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ جرا جنت دا حقدار بنا لیا گیا میں تے پیغام دواں گا کہ ناجی فلانا بڑا کامیاب ہے گڈی بھی چنگی ہے تے کوٹھی بھی چنگی ہے کاروبار بھی چنگا تے نوکری بھی چنگی ہے نا ویرا تیرے ہاں کامیابی دا معیار ہوئے گا اللہ دے ہاں تے کامیاب ہوئے قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون تیرے ہاں کامیابی دا معیار ہوئے گا اللہ دے ہاں تے کامیابی دا معیار ہو رہے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللہ دے بان تے کامیاب ہوئے جڑا معاف کر دیتا گیا جنہوں بخشے دا سرٹیفکیٹ جاری کر دیتا گیا اللہ دے بان تے کامیاب ہوئے جناب جدیاں اللہ پاک نے جہنم تو بچا لیا میں پیغام دواں گا اے نوجوانوں اپنا ٹارگٹ اللہ دی رضا نو بنا اپنا ٹارگٹ مصطفیٰ دی ملاقات نو بنا اپنا ٹارگٹ جنت الفردوس بنا اپنا ٹارگٹ اللہ دی جنتاں بنا دنیا پہ آن جان والی ہے دن رات لالچ اندر پہ گئے پیسہ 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 بس پیسہ نا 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 ویرا اس پیسے نال نبی پاک نے پیار نہیں ہو کیتا حضرت صدیق نے پیار نہیں ہو کیتا میرے آقا تے دعا کریا کرتے سن اللہ مینوں غریب رکھی تے کل قیامت نوں غریباں وچوں ہی اٹھائی میرے آقا پاک تے دعا کریا کرتے سن صحابہ نے پوچھیا آقا جی تانوں پیسے دی ضرورت نہیں مالو دار دی ضرورت نہیں فرمایا صحابیوں جتنا زیادہ پیسہ ہوئے گا جتنی زیادہ سہولیات ہوڑ گیا اوٹا ہی کلو زیادہ لمبا حساب و کتاب ہوئے گا تے میں محمد لمبا حساب زیادہ حساب نہیں دے سکتا آج تو سارا کچھ منگیا کر یہ نہیں میں کہتا نہ منگیا کر لیکن حضرت تینوں رب دے دین وال لگا کہ حضرت جن کو 4 پیسے آ جان وہ تے مسجد پڑھتا ہی نہیں جن کو 4 پیسے آ جان وہ تے غریباں نوں انسان ہی نہیں سمجھدا نا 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 غدر جی بات دور نہ چلی جائے بات بڑی توجہ طلبے اپنے اپنے گربان جو نظر پا لئیے آج نہ پیغام میں اپنے ہی من میں ڈوب کے پاجا سراغ زندگی تو میرا نہیں بنتا تو نام اپنا تو بڑھ آؤن اللہ پاک دا قرآن فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اللہ پاک نے فرمایا اے ایمان والیوں اللہ پاک تو ڈر جاؤ مل کے بولو ڈرنا کدے کولے کدے کولے نہیں نہیں پولیس والے کو ڈرنا ہے کدے کو ڈرنا ہے فوج تو ڈرنا ہے کدے کو یہ تے اپنی دنیا دی گل ہے نا یہ تے سارے کو ڈرتا ہے باپ کو ڈرتا ہے رب کو نہیں ڈرتا تھانے دار کو ڈرتا ہے رب کو نہیں ڈرتا اپنے فیکٹری دے بوس کو ڈرتا ہے لیکن رب کو نہیں ڈرتا بھئی تو انہاں سارے تو استغفر اللہ رب میں چھوٹا سمجھنا ہے نہیں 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 مل کے بولو ڈرنا کے دے کولے ڈرنا اللہ پاک دے کولے قدر جی اتنا میں 2 دن بعد لازمت کراں گا بڑی معذرت نال بات عرض کراں گا آج کا نوجوان لکھیا ہوئے نا کہ کیمرے دی اکھ دیکھ رہی ہے رک جاتا ہے گناہ نہیں کردا زنا نہیں کردا ظلم و زیادتی نہیں کردا دھوکے بازی نہیں کردا کیمرے دی اکھ ویکھ رہی ہے اوے نوجوانا نکی جی کیمرے دی اکھ تو ڈرنا ہے اللہ پاک کو کیوں نہیں ڈردا اللہ قرآن کہہ رہا ہے واللہ بصیر بالعباد اللہ قرآن کہہ رہا ہے انہ علیم بذات الصدور اللہ قرآن کہہ رہا ہے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا لوگوں میں اللہ ہر ٹائم اپنے بندیاں نوں ویکھ رہا ہاں صرف ویکھ ہی نہیں رہا بلکہ دلاں چ پیدا ہون والے خیالات نوں بھی جاننا وا معاملات نوں بھی جاننا وا دماغ چ پیدا ہون والیاں ساری سوچاں نوں بھی میں اللہ جاننا وا اللہ جی اعلان فرما رہے نے یار بڑا پڑھیا لکھیا
سونیا مجمع بیٹھا ہے بہت بڑی بات کرن لگا خدا نے نوٹ کرے آجے میں کمانا ہے کوئی نوجوان جڑا اپنے باپ سامنے گناہ کرے جڑا اپنی ماں سامنے گناہ کرے کہے گا خافت جی بس کرو نا میں گناہگار ضرور ہاں پر بے غیرت تے نہیں ہاں گناہگار ضرور ہاں پر بے شرم تے نہیں ہاں بلا ماں سامنے بھی کوئی گناہ کردا ہے باپ سامنے بھی کوئی گناہ کردا ہے ماں دا خیال کرنا رب دا خیال کیوں نہیں کردا وہ نوجوانا باپ دا خیال کرنا ہے رب دا خیال کیوں نہیں کردا اینا دنیا والیاں تو ڈرنا ہے اللہ پاک کو کیوں نہیں ڈردا اینا دنیا والیاں دا قدر کرنا ہے اللہ پاک دا قدر کیوں نہیں کردا تائید قرآن کہہ رہا ہے فرمایا وما قدر اللہ حق قدری کی والارض جمیعا قبضۃ یوم القیامہ والسماوات مطویات بیمینہ سبحانہ وتعالی عما یشرکون فرمایا لوگوں اللہ جی کہہ رہے نبی سونیا تیری امتیاں لوگاں نے میں اللہ پاک دا قدر نہیں کیتا جویں قدر کرم دا خاکے اوے نوجوانا اللہ دا قدر کریا کر تے دوسرے مقام تے فرمایا مالکم لا ترجون للہ وقارا مالکم لا ترجون للہ وقارا سونے آئے نہ دنیا والیاں نے نہ رب دا وقار نہیں کیتا وہ نوجوانا میں تے پیغام دوا گا رب دا وقار کریا کر رب دا قدر کریا کر اللہ تیرا قدر نہ دنیا والیاں دے دلوں چ پا دے گا رب دا ادب کریا کر اللہ تیرا ادب نہ دنیا والیاں دے دلوں چ پا دے گا اے اللہ نال پیار کریا کر اے رب دا ہو جا اللہ تو ڈریا کر اللہ تیرے دلوں چ نہ دنیا والیاں دے ڈر نکال دے گا عزت دا ڈر نکال دے گا دولت دا ڈر نکال دے گا موت دا ڈر نکال دے گا بے روزگاری دا ڈر نکال دے گا بس اپنے من چلو بجا اپنے آپ دا بن جا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے نوجوان بڑے افسوس نال کہاں گا نالے گناہ کرنا ہے نالے رب نال بدماشیاں کرنا ہے نالے گناہ کرنا ہے نالے اللہ پاک نو چیلنج کرنا ہے ہاں میں کیتا ہے کون مینوں پڑھن والا میں کہا جی کبھی کچیاں گولیاں نہیں کھیلدا نا ویرا الا بادشاہ ربی کالا شدید جدو اللہ پاک دی پکڑ آ جائے نا اللہ دی پکڑ بڑی سخت دی جدو اللہ پاک دی پکڑ آ جائے نا وہ فرعون جیسیاں نو کر کے دی عبرت نشان بنا دیتا ہے جدو اللہ پاک دی پکڑ آ جائے نا وہ قارون جیسیاں نو مال سمیت زمین جدر سا کے عبرت نشان بنا دیتا ہے جدو اللہ پاک دی پکڑ آ جائے نا کہ میرا اللہ ان کر کے ذلیل رسوا کر کے نمرود جراؤ دے قباریاں کو لوئی جدیاں پوا کے ذلیل رسوا کر دیتا ہی اے نوجوانا اللہ پاک کو ڈریا کر میں تے پیغام دوا گا اللہ دی مغلط نو اپنی طاقت نہ سمجھیا کر اللہ دی مغلط نو اپنی تیز تراری نہ سمجھیا کر اللہ دی مغلط نو اپنی فنکاری نہ سمجھیا کر اللہ دی مغلط نو اپنی اداکاری نہ سمجھیا کر میرا اللہ تے مولتا دیتا ہے چل اج نہیں تے کل میرے در تے آ جائے گا چل ہن نہیں تے پھر آ جائے گا تے نالوں تے عبادت بھی لگا رہا ہے فرمایا ساریو الہ مغفرہ اے بندیا میری مغفرت والا جا او نال عبادت بھی لگا رہا ہے سابقو الہ مغفرہ او نال عبادت بھی لگا رہا ہے اے بندیا چل ہن آ جا یہ سمجھدا ہے میں بڑا بڑا فنکار بن گیا وا نا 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 نا
اللہ والتنظر والتنظر والتنظر، اے ایمان والیو اللہ پاک تو ڈر جاؤ تے اپنے اپنے گریباناں چ نظراں پا لو۔ اللہ تو ڈر جاؤ تے اپنے اپنے گریباناں چ، بولو کیڑے گریبان چ ہیں؟ اپنے کہ مولوی صاحب دے کہ گوانڈیاں دے؟ وہ بولو تے صحیح، ایڈی تے پابندی نہیں ہے تے بولن دی، کیڑے گریبان چ؟ اپنے گریبان اندر۔ تے پوچھو نا، پورے محلے دی خبر ہے، گھر دا پتہ ہی نہیں، پورے پنڈ والیاں دا پتہ ہے، اپنا پتہ ہی نہیں۔ وہ کدی اپنے قرآن بلا کی کہہ رہے ہیں؟ اللہ پاک دا قرآن نے فرمایا یا ایھا الذین، میں نا قرآن ہی زیادہ پڑھنا، شعر بھی تہاڈا میں وہ چسکا تھوڑا جہا کر دواں گا انشاءاللہ، باقی میری طرح عادت ہے قرآن پڑھ پڑھ ترجمہ کرنا انشاءاللہ، تے میں انشاءاللہ تہاڈے بھی ذوق دا خیال کراں گا۔ اے ایمان والے اللہ پاک کو ڈر جاؤ۔ اے نوجواناں اپنی جوانی دا مان نہیں کرنا، جوانی تے مان نہیں کریدا، جدوں جوانی دے مان توڑدا ویکھیا نہیں گے کیویں زلزلہ آیا شام دے اندر مصر کیویں انہیں جناب انج کر کے ترنت شام اندر سو بلدگاں سو منزلہ مارتا انج کر کے خلائیاں نے تباہ کر دیتا ہے۔ بڑا پیانا پیغام دیتا نا پاپا علی صاحب رحمت اللہ علیہ، مان کانو کرنا ہے حسن تے جوانی دا، زندگی تیری جیوے پل پلائے پانی دا، اے سامان جو تیریا اے بھی نہیں تیریا، قبر نوڈی کا روز رندیان تیریا۔ ایٹے لمبے جڑا پروجیکٹ کی دی جا رہا ہے، ایٹے لمبے معاہدے کی دی جا رہا ہے، ایٹیاں لمبیاں پلان کا کی دی جا رہا ہے، حالا پتہ نہیں یہ تو اگلا قدم چکنا نصیب بھی ہونا ہے کہ نہیں ہونا۔ اے ایویں کانو چلے آؤ جہان سارا ملے آؤ، اے ایویں کانو چلے آؤ جہان سارا ملے آؤ، ایویں جناب دنیا تے میری میری، فلاں بھی میرا تے فلاں بھی میرا، ادھر موت دا پیغام ہونا ہے اور سب کچھ ملیا میڑ کر کے رکھ دینا ہے۔ اے ویرا اے نوجوانا، اے جدو ادھر موت دا پیغام آئے گا سب کچھ فنا ہو جائے گا، سب کچھ مک کر کے رہ جائے گا۔ یہ بڑی پیاری بات کرتے رہے، جملے تے زیادہ میں مختصر پڑھا گا۔ اے اٹھ جانا پنچی جڑا تیرے وچ بولدا، کوٹی بھی نہیں مل پینا تیرے خالی کھولدا۔ ایزرات سبرات جانا آج خاچی صاحب، آج علم صاحب، آج ڈاکٹر صاحب، پروفیسر صاحب، ادھر موت دا پیغام آئے گا۔ لوگ اگر میت نو لے آؤ قدر مک جانیاں دے، جتنی دیر تک ساتھ چلدا پیا ہے اونی دیر تک بڑیاں قدراں نے۔ کبھی کراچی لے کے جا رہا ہے، کبھی لندن میں علاج کروا رہا ہے، ادھر سا مکے گا بڑا مٹی تے تھلے تینوں پھینک دیتا جائے گا، بڑا مٹی تھلے تینوں دفنا دیتا جائے گا، گالی مک جائے گی، پتہ نہیں کادا مان لئی پھرنا ہے۔ یار ویکھو نا آج تو 100 سال پیچھے چلے جائیے، سانو اپنے ابا اجداد دیو قبروں دا پتہ نہیں چلے گا۔ آج تو 50 سال بعد 100 سال بعد ساڈا بھی ایویں نام مٹ جائے گا، نام مک جائے گا، گل مک جائے گی، کوئی بھی جانتا نہیں ہوئے گا، کوئی بھی پہچانتا نہیں ہوئے گا، کوئی تیرا نام نہیں لے گا، کوئی تیری قبر تے نہیں آئے گا، اینج کر کے تیرا بھی نام مٹ جائے گا۔ اوے اٹھ جانا پنچھی جڑا تیرے وچ بولدا، کوٹی بھی نہیں مل پینا تیرے خالی کھولدا، کہ ختم ہو جانیاں نے شانہ جو چیریاں، قبر نو اڈی کا روز رندیاں تیریاں، موت
रोज तेरे घर मान दिए फेरिया आजा अज भी दवीरा औलाद पीछे लग के गुनाह करने वालिया यारा पीछे लग के रब नाराज करने वालिया वीरा हकीकत आई कल्लाए ते आया पे कल्लाए तो जाना आई कल्लाए पे आया ते कल्लाए तो जाना आई तिया पुता तेरे आना कम तेरे आड़ाई जिन्ना लई तू दीने राती करे मेरा बेरिया कबर नोडी का रोज रेतियान तेरिया आजा अल्लाह पाक वाला आजा अल्लाह पाक नाल अपना रिश्ता बना आओ ना कदर जी मैं के बात अर्ज कराओ वल तन जोर अपने मादी को पढ़ अपने आप वल वेख अपने खास ते गौर कर अपना मुकासबा करना किते कल्ले बैठ के सोच ते सही ना यार देखो ते यार ने यार नु मिलना होए बड़ियां तैयारियां करदा है यार नु मिलना होए कि मेरा यार 3 साल बाद आ रहा है बड़ी तैयारी नाल मिलना है फैसला बादिया करते दिल नाल पैगाम नोट कर दरा अल्लाह नु ते पहली बार मिलना ही एटा ही नापाक हो के मिलेगा या एटा ही गुनाहगार हो के मिलेगा रब दा नाम फरमान हो के मिलेगा या गुनाहों नाल पलीत हो के मिलेगा रब नु ते पहली बार मिलना ही उनके वास्ते केड़ियां तैयारियां कर रहा है वल तन जोर अपने गिरबान च नजरा पाना कितनियां नमाज़ां ते कितनियां तहज्जुदां कितनियां शराकां ने कितने रोजे रमजान दे रखे ने कितने गाजिद कितने उम्रे कीते ने वल तन जोर अल्लाह वल वेखना अपने गिरबान च नजरा पाना आज मौका है अल्लाह दी कह रहे ने वल तन जोर अपने माजी लो पढ़ अपने जड़ाए नामे अमाल लो पढ़ वरना जिदों कल आ जाएगी जेड़े मोढियां ते बैठे ना फरिश्ते किरामन कातिबीन यालमून मा तफअलून वो सब कुछ लिखी जा रहे ने वो सब कुछ नोट की जा रहे ने उन्होंने ना कल नो अल्लाह ऐलान करनगे सारी कायनात जमा होएगी तेरे अबाओ जदाद भी जमा होंगे यार रिश्तेदार शरीका सारे जमा होंगे अल्लाह ऐलान करनगे इकरा किताबका इकरा किताबका कफा बिनफ्सिका लियौमा अलैका हसीबा आज पढ़ के सुनाना जो दुनिया पे लिखवा के आया है वो तो की पढ़ के सुनाएगा सारी रात लोगों दी इज्जत नाल खिलवाड़ करने वाले की पढ़ के सुनाएगा धोखेबाजी करने वाले तिरस्कार पढ़ने वाले की पढ़ के सुनाएगा गीबतां चुगलियां करने वाले की पढ़ के सुनाएगा लोगों के खिलाफ साजिशें करने वाले उलमा के खिलाफ साजिशें करने वाले ज़बान दराज़ियां करने वाले की पढ़ के सुनाएगा अल्लाह ऐलान करेंगे इकरा किताबका कफा बिनफ्सिका लियौमा अलैका हसीबा आज पढ़ के सुना जो दुनिया पे लिखवा के आए काश होते तू पढ़े ना अल्लाह अकबर लिखवाया होए सुभान अल्लाह लिखवाया होए अल्हम्दुलिल्लाह लिखवाया होए ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाह नामे अमाल लिखवाया होए ओए नामे अमाल चंगा लिखवा के जाओ अज़कार लिखवा के जाओ कुरान लिखवा के जा चंगियां गल्लां लिखवाया कर एवें बोली जाना कोई अच्छी गल नहीं मन समझ न जाओ ताई ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा खामोश रह गया वो नजात पा गया कई बंदे ना एवें बोली जाते ने झूठ मारी जाते ने लोगों को हसाण वास्ते जुत्ता मारी जाते ने आप ही बढ़ाई होंदे ने
وہ اتنے انہوں تے ہسا لے آئی کل تینوں روندے چپ کون کرائے گا اج انہوں تے جھوٹ سنائی جانا کل رب سامنے کیویں اتنا لمبا پڑھ کے سنائے گا جڑا جنہ تھوڑا بولنا ہے وہ اُنہ ہی بہتا کامیاب تے چنگا ہے بھائی جان کم بولو بولنا تے چنگا بولو لکھواؤ اگے تنہائی جو بیٹھے فون کر کے میں جو گپ شپ کر لواں ویلا ہی بیٹھا وہ تو ویلا بیٹھا تے رب نال کیوں نہیں گلاں کر لیندا اذکار کیوں نہیں پڑھ لیندا ذکر کیوں نہیں پڑھ لیندا حضرت جی میں تے ایک بڑی اہم بات کراں گا جدے نال جدوں اللہ ناراض ہو جائے نا اللہ دی زبان تو اپنا ذکر ہی کھو لیندا ہے اونوں نصیب نہیں ہوندا او اللہ دا ذکر کرے اے ساڈے نال معاملہ بن چکیا ہے اللہ ساڈے نال ناراض ہے اونے ساڈی زباناں تو اپنے ذکر کھولے نے ورنہ ویرا ہر ٹائم زبان تے اللہ اللہ کیوں نہیں چلدی ہر ٹائم زبان تے سبحان اللہ تے الحمدللہ کیوں نہیں چلدا اے لمحے فکری آئے گریبان اندر نظر پاؤ اپنا محاسبہ کر والدہ نظر آیا نا ایک مصطفیٰ کو لوڑ والا بڑی توجہ طلبہ میں حضرت ماعز بن مالک اکو رضی اللہ تعالی غلطی دا ہو جانا کوئی بڑی گل نہیں غلطی تے ٹٹ جانا بڑی گل ہے آقا دا کو بتا رہا ہے کہ میرے آقا نے مسجد نبی اندر تشریف فرمانے تے میں دعا کرنی انشاءاللہ کیونکہ سپیشل منو فرمائش آئیے اللہ سوڑیاں بیت اللہ دا خاج نصیب کر دے اللہ سوڑیاں اپنے نبی پاک دے روزے دیا زیارت نصیب کر دے اللہ اور روزہ اللہ اور جڑی جگہ ممبری روزت من ریاض الجنہ اللہ ریاض الجنہ دے نفل نصیب کر دے اللہ کئی بچارے غریب بھی آئے نے لیکن اللہ تو تے چاہنا ہے نا یہ تے کل پیسے نال نہیں بڑھ دی یہ تے تیرے والوں آٹر چلن دی گل ہے اللہ ایک غریب بڑے طرز دے تڑپ دے پینے اللہ اپنے گھر بیت اللہ دیا زیارت نصیب فرما دے مدینہ پاک دیا زیارت نصیب فرما دے حضرت جی بڑی پیاری بات ہے میں تے اججرہ دو جملے دعائیہ پڑھا گا تو آگر سال ہے میری کہ میں مولا تے کر جاوا میں تو اٹھی زندگی چھ ایک باری نہیں میں تے کہنا ہر سال ہی ایڈی بڑی دعا مل کے کہو آمین تو آگر سال ہے میری کہ میں مولا تے کر جاوا میرے دل دی ایک حسرت ہے میں خج کعبے تک آوا اور بڑا پیارا جملہ میرے دل دیا آسانے تے زم دیا پیاسانے پلا دے سام کی جام سدے پلا دے سام کی جام سدے میں پی پی کے تے ٹر جاوا تو آگر سال ہے میری کہ میں مولا تے کر جاوا میرے دل دی ایک حسرت ہے میں خج کعبے تک آوا اللہ اے جنہیں بھی بیٹھے نے سارے نو اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرما تے حضرت جی آقا دا پیارا صحابی ماعز بن مالک رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول مسجد نبی دے اندر آیا ہے تے آقا پاک تشریف فرما نے آگے آقا دے کول تو زن ہو کے بہ گیا ہے پھرنا کر دو آقا جی میں گناہ کر بیٹھا ہوں میں زنا کر بیٹھا ہوں آقا جی مینوں پاک کر دیو آقا جی اللہ کو معافی لے دیو ادا مطلب ہے آقا جی مینوں رجم کروا دیو تاکہ میرا اللہ میرا مینوں گناہ معاف کر دے کیونکہ زانی دی سزا رجم ہے ان کر کے صحابی بیٹھا ہے آقا خاموش ہے چل اٹھ کے جائے گا تے میرا اللہ
دے گا. اللہ معاف کرنے والا ہے. یہ صحابی اٹھ کے چلا گیا. دوسری بار پھر نبی پاک کو چل کے آیا ہے. دیکھو حضرت جی ایک گناہ ہویا ہے, ایک گناہ ہویا ہے, زندگی نالوں پیاری موقع آئے. آقا جی مینوں معاف کر دیو, آقا جی مینوں اللہ پاک کو معافی لے دیو, آقا جی میں گناہ کر لیا ہے. نالے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے میں ڈروئی جا رہا ہے. اللہ تے نبی خاموش نے چل اٹھ کے جائے گا تے اللہ معاف کر دے گا. میرا اللہ معاف کرنے والا ہے. شہنشاہ و بادشاہ و غفور رحیم ہے. نبی دا یار اٹھ کے چلا گیا. باعث بن مالک تیسری بار پھر آیا ہے. آگے اللہ کی جا رہا ہے. آقا جی میرے نیند نہیں ہوتی, آقا جی کچھ کام کے دل نہیں کردا. نوجوان ایک گناہ ہویا ہے, ایک گناہ ہویا ہے, زندگی نالوں پیاری مک گیا ہے. ایک گناہ ہویا ہے تے اب کچھ کھان کو دل نہیں کردا. تو گناہ کر کر کے زمین تے آسمان دا خلاف پڑھ دیتا ہی, پھر بھی کدی اللہ پاک کو ڈر نہیں آیا, پھر بھی وہ دا خوف کدی نہیں آیا, پھر بھی وہ دے کے آگے کدی نہیں شرمایا, پھر بھی کدی شرمندہ نہیں ہویا. ایسے گا پیا بھی چل کے نبی پاک دے کون آ گیا ہے. آقا جی مینوں اللہ پاک کو معافی لے دیو. نہ وکیلاں دی لوڑ پئی ہے, نہ پرچے دی لوڑ پئی ہے, نہ چھاپے مروان دی لوڑ پئی ہے, نہ ججاں دی لوڑ پئی ہے, نہ گواہاں دی لوڑ پئی ہے. یہ مجرم آپ ہی چل کے عدالت مصطفیٰ میں آ گیا ہے. یہ قبر نظر آ رہی ہے, یہ خشر نظر آ رہا ہے. یہ پل صراط تو گزرنا جڑا وال نالوں باریک ہوئے گا, تلوار دی تار نالوں تیز ہوئے گا, جناب دل دیریاں نالوں بیانان دینا ہوئے گا. جتوں چیر کر کے جہنمیاں نو اللہ جہنم دی آگ اندر گرا دے گا. یہ جہنم دی آگ نظر آ رہی ہے, یہ اللہ دا جڑا جہنم نظر آ رہی ہے, یہ پل دے انگارے نظر آ رہے ہیں, یہ آگ یاد آ رہی ہے جڑی جہنم دی آگ تو دنیا دی آگ بھی ایک دن وچ 70 بار پناہ مانگدی ہے. آقا جی مینوں معافی لے دیو. کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیوں جاؤ مائے تو لے جاؤ تے جا کے سنسار کر دیو. مائے تو لے جایا گیا ہے, جا کے پتھر مار مار کے رجب سنسار کر دیتا گیا ہے. تے نبی جنوں موت واقع ہوئی نا وہ فیصلہ پاٹیا. آقا دی اکھ چوں تھرو آ رہا ہے, آقا دے لباں تے تبسم آ رہا ہے. صحابہ نے پوچھا آقا جی اے تبسم دی وجہ کی ہے, کیوں تسی ماڑا جنہ مسکرائے ہو, دل روڑ دی وجہ کی ہے. صحابیوں اپنی یار دی جدائی چ رو رہا وا تے مسکرایا تاں جنہیں جنتی ویکھنا جے میرے مائد نو ویکھ لو, جنہیں جنتی ویکھنا جے میرے مائد نو ویکھ لو. دنیا کو جا رہا ہے تے جنت دا سرٹیفکیٹ لے کے جا رہا ہے. تو تے میں بھی ایک دے دنیا کو جانا ہے. ویکھی ویکھی کتے نوجوانا ادھر ملک الموت آ جائے تے ملک الموت آگے دوری کھڑا ہو جائے تے آگے ہوئے بدبختا, ہوئے پلیتا, ہوئے نپاکا, اپنی روح پہ نکال کے میرے وال پھینک دے. تیرے جو اتنی بدبو آ رہی ہے میں تیرے قریب نہیں آ سکتا. یار جی تو موت ہی ضلالت والی ہے, 10 تیرے 50 سال ایمان دا کی فائدہ, تیرے 50 سال مسلمان رہن دا کی فائدہ ہے. آج اپنی خواہشات تے کنٹرول کر لے, آج اپنی جڑا خراب کما تے کنٹرول کر لے, آج اپنی اکھ اندر حیا پیدا کر, اپنی زبان اندر غیرت پیدا کر, اپنے کنا دے اندر مصطفیٰ دی اللہ دے قرآن دے مصطفیٰ دے فرمان دا ذوق پیدا کر. آج اپنے دل اندر نبی پاک دا پیار پیدا کر, آج اپنے دماغ اندر آقا دی حدیث دی فقاہت پیدا کر. آج اللہ پاک کو ڈر جا, اے چند دنوں دی زندگی رب نو راضی کر کے گزار, اے چند دنوں دی زندگی اللہ دی مرضی دے مطابق گزار, اے 2-4 دن گن کے گزار لے. انہوں عقل مند تے نہیں نہ کہتے جڑا چند دنوں دی خاطر
بھول جائے انہوں عقل مند نہیں ہو کہتے تو ویرا جدن سورج بھی سوانے دیتے ہوئے گا ویرا جدن اے جرانا دنیا اے پگار روئی دی طرح اٹھتے ہوڑ گے اے زمین تانبے دی ہو جائے گی جس دن ویرا کوئی باپ بیٹے دا نہیں بڑھے گا بیٹا باپ دا نہیں بڑھے گا کوئی اپنا بھی کام نہیں آئے گا کوئی بیگانہ بھی کام نہیں آئے گا آج اپنے ایمان دا سودا نہ کری ہوئے ویرا آج اپنا ایمان ضائع نہ کری ہوئے ویرا کہ آج رب نو راضی کر کے جائے گا نا اللہ عرش تو وعدہ لگا کے فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی فی عبادی فادخلی فی عبادی وادخلی جنتی آ جائے میرے بندیا مطمئن ہو گیا پریشان نہیں ہونا آ جا میں تیرے واسطے جنت دے 8 دروازیاں نو کھول دیتا ہے حضرت دنیا تو تے جانا نہ ایک دن تے مزہ ہے تے نا بندہ عزت نال جائے بندہ وقار نال جائے پروٹوکول نال جائے بندہ دنیا تو جائے نا انج کر کے فرشتے تیری روح کڈنی ہے نا تے آسمان ول لے جانی ہے جدو تیری روح کٹ کے نکال کے آسمان ول لے کے جان گے تے آسمان تو پوچھیا جائے گا کون آیا ہے تے کنوں لے کے آئے ہو فرشتے کہن گے فلاں فلاں بندے دی روح لے کے آئے ہو یہ تے گناہگار ہے اللہ تو عرشاں تو اعلان ہوئے گا اس بات وقت دی روح نو زمین تی پھینک دیو انو زمین تی سٹ دے نو اوپر نہیں لے کے آنا جدن نیکے تے پھر اللہ پر تو آسمان تو آوازاں آڑ گیا سلام علیکم طیبتم فادخلوها خالدین فیکیا نہیں جے میں دیکھیا کرنا جینا بھی دین والے دا جینا بھی اسلام والے دا جینا بھی علماء دا تے مرنا بھی علماء دا دیکھو جنی دیر تے زندہ رہتے دے اللہ انہاں دے نام نو بلند کردا ہے لوگ انہاں دا دلی ادب کرتے دے لوگ انہاں دے جوتے اٹھاتے دے لوگ انہاں نال پیار کرتے دے حالاں دیکھو نا درجی میں تے بات کراں گا اپنے استاد محترم مولانا شیخ الحدیث شیخ التفسیر مولانا عبدالسلام بٹوی رحمت اللہ علیہ دے حوالے نال میں لازماً تے بات کراں گا حضرت جی چابتا علماء زندہ نے دیکھو کوئی ایم پی نال سلام لے دی جُتی اٹھائے او دی گڈی دا دروازہ کھولے او دے تے پھل پھینکے انہوں تے کوئی مطلب ہو سکتا ہے نا کہ انہیں تے کوئی مفاد تے پیسہ مل جائے گا علماء دی عزت لوگ کرتے نے تاکہ رب راضی ہو جائے علماء دے لوگ اشتہار چھپاندے نے تاکہ رب راضی ہو جائے علماء دے نعرے لاندے نے اللہ دی رضا واسطے لاندے نے رب راضی ہو جائے دنیا تے بھی عزت علماء دی ہے دلی طور تے عزت کرتے نے لوگ جدو دنیا تو جانا پہ جاتا ہے جدو عرشاں تو پیغام آ جاتا ہے کہ میں تینا ایک بات اپنے خطابت کے انداز میں کیا کرنا وا فیصلہ بادیو علماء مرتے نہیں ہے علماء مر کے تے انہاں دی اصل زندگی شروع ہو جاتی ہے جڑا کوئی نہیں بھی جاندا ہوندا او بھی جانن لگ پیندا ہے انہاں دا نام زندہ رہندا ہے دیکھو علامہ شہید رحمت اللہ علیہ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ حبیب الرحمن ثانی شہید رحمت اللہ علیہ کتیوں شیخ القرآن محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ میرے مسلک علماء کرام ابراہیم پیر سے آل کوٹی رحمت اللہ علیہ دین والے دا نام آج بھی زندہ ہے کہ انہاں دا نام قاری عبدالغفیر فیصل آبادی رحمت اللہ علیہ زندہ ہی رہتا ہے کہ عبدالسلام بٹوی رحمت اللہ علیہ دیکھیا نہیں کہ استاد جی دا جنازہ ایک تاریخ رقم کر گیا ہے ایک تاریخ رقم کر گیا اتنا بڑا جنازہ چہرے مریض کے اندر ہویا ہے اینج چندنیاں تو چارے نے
جان والا بڑا ہی پیار تقسیم کر کے گیا ہے، جان والا کوئی بڑا سخی گیا ہے، جان والا کوئی بڑی خیر تقسیم کر کے گیا ہے۔ اس واسطے میں کہا کرنا خدا اپنے بچیاں نو دین وال لگاؤ، خدا انہاں دین سمجھاؤ، انہاں دین سکھاؤ، اپنے گھراں دا ماحول دینی اسلامی بناؤ، اپنے اپنے بات انشاءاللہ اختتام کراں گا۔ ویر جی اپنے کی من میں ڈوب کے پاچا سنا کے زندگی تو میرا نہیں بنتا تو نہ بن، اپنا تو بن محاسبہ کر لو۔ آگو کے خافہ جی محاسبہ سمجھ نہیں آئی، آؤ ایک اشارہ در بات کرو۔ حضرت موسیٰ علیہ السلام قید سالی آ گئی ہے، بارش نہیں آ رہی، موسیٰ علیہ السلام نے اپنی قوم والیاں نو نال لیا، ایک چٹیل میدان اندر چلے گئے دے، جا کے دعا کی دیئے اللہم اسکی عبادک و بغائمک وانشر رحمتک واغی بلدک المیت۔ اللہ اپنی رحمتیاں بارش نازل فرما دے۔ ایک بار دعا کی تھی دے بارش نہیں آ رہی، دوسری بار دعا کی تھی دے بارش نہیں آ رہی، اللہ جی کیوں بارش نہیں آ رہی؟ فرمایا موسیٰ تیری صفت دی اندر ایک گناہگار کنے، بولو کنے، ایک گناہگار دعا کرنے والا وقت نبی ہے، آمین کہنے والے وقت نبی نے صحاب نے، پھر بھی دعا قبول نہیں ہو رہی۔ ایک گناہگار تھوڑا نظر اپنی صفا دے اندر، کنے گناہگار نظر آؤنگے، کوئی زانی تے کوئی شرابی، کوئی جوے باز تے کوئی دھوکے باز، کوئی سود خور تے کوئی شراب خور، کوئی کسی نے پیغندان کمارے آئے تے کسی نے بیٹیاں دیکھا کمارے نے۔ دس تیریاں دعاواں کیویں قبول ہو گیا کہ موسیٰ علیہ السلام کہتے نے جیڑا گناہگار ہے وہ ساڈی سمجھوں پار چلا جائے۔ تے جیڑا گناہگار سی نا لو حضرت اے چھوڑ جے، اے انہاں کو محاسبہ جے، وہ رب تے صرف اشارے ہی مانگدا ہے، وہ اشارے کردا ہے تے اشارے ہی وہ کہندا ایک باری بس اشارہ ہی کر دے مینوں تے نا وہ جیڑا گناہگار سی انہیں دل چ رب نو اشارہ کیتا اللہ مینوں پتہ ہے، اے جملے میرے نال مل کے دہرا لو جڑے موسیٰ علیہ السلام نے صحابی نے دہرائے سن۔ مالک سونیا کوئی شک نہیں میں گناہگار ہوں، اللہ کوئی شک نہیں میں تیرا باغی ہوں، اللہ کوئی شک نہیں میں تیرے نبی موسیٰ دیا مخالفت کرتا رہا، اللہ میں حدود اللہ گناس کرتا رہا، لیکن اللہ تو غفور رحیم ہے، اللہ تو شہنشاہ ہے، اللہ تو ایج کیا ہے گا نا۔ موسیٰ علیہ السلام نے ساتھی نے کہ رحمت کا دریا الہی کہ ہر دم وگدا تیرا چیک قطرہ بخشے مینوں کہ کم بڑھ جاوے میرا۔ انج کیا ہوئے گا نا مالکا، انج کیا ہوئے گا نا عدل کرے تے تر تر کمبن اچیاں شان والے، فضل کرے تے بخشے جاون بڑے بڑے گناہاں والے۔ انج کیا ہوئے گا نا مولا جی میں ویکھا ابنا ملے، تو ہی کہہ مولا جی میں ویکھا ابنا ملے تے کچھ نہیں ہو میرے پلے، تے جی میں ویکھا تیری رحمت پلے تے ہو جائے پلے پلے۔ اللہ تو غفور رحیم ہے، انہیاں گلاں کیتیاں تے
چھت چ بارش آ گئی ہے. موسیٰ علیہ السلام کہنے لگے نے اللہ جو کوئی بندہ تے اٹھ کے نہیں گیا اے بارش کتوں آ گئی ہے. فرمایا موسیٰ میرے بندے نے میرے نال سلو کر لئی ہے. اللہ تو اتنی چھیتی مان جانا ہے, اللہ تو اتنی جلدی راضی ہو جانا ہے, اللہ تو اتنی جلدی مان جانا ہے. اللہ تو اتنی جلدی مان جانا ہے کہ تو سانو پتا ہے ایک کوئی نوجوان دل چ رب سامنے شرمندہ تے ہو جانا, شرمسار تے ہو جانا, نادم تے ہو جانا. دیکھی انہیں اینجی قلم پھیر دینا ہے یا ابن آدم انلک ما دعوتنی ورجوتنی غفرت لک ولا ابالی. ایک واری دل چی محاسبہ کر, اللہ جی میں بڑا گناہگار ہوں, اللہ جی میں بڑا سیاکار ہوں. اللہ ویرا اے یار ایک دفعہ معاف کر دے دی, باپ ایک دفعہ معاف کر دائی, امی جی ایک دفعہ معاف کر دے دی, رشتہ دار ایک واری معاف کر دے دی. وہ بار بار معاف کر دائے, وہ ہر بار معاف کر دائے, وہ ہر بار بخش دے لاڑ کر دائے. وہ سچی یاری ایک رب والی, باقی یاریاں سب خاریاں نے. جنہیں چھٹی یاری رب والی انہیں چتیاں پانیاں بھی غاریاں نے. آخری پیغام ہے, آخری جملہ تے میرا سلام ہے. وہ یاری سچے دلوں رب نال جوڑ بندیا, وہ یاری سچے دلوں رب نال جوڑ بندیا. بوا پروردگار تانا چھوڑ بندیا, ہوتے تاری اتے تو کدی آیا ہی نہیں, ہوتے تاری اتے تو کدی آیا ہی نہیں. پیار سچے دلوں رب نال پایا ہی نہیں. بخش دیتے انہیں ٹاکو دے چور بندیا, دعا پروردگار تانا چھوڑ بندیا. حاسبوا انفسکم قبل ان تحاسبوا. اس کو پہلے کہ اتوں آواز آ جائے رب نو آواز مار لئیے, اس کو پہلے کہ اتوں بلاوا آ جائے اپا رب نو بلا لئیے, رب نال اپنے تعلق مضبوط کر لئیے. ہر بندہ اپنے اپنے گریبان چ نظر پائے, اپنا اپنا محاسبہ کرے, اپنے اپنے گناہاں دی معافی منگے. اللہ رب العزت انشاءاللہ وہ دے گناہاں نو معاف کر کے اللہ نیکیاں دے اندر تبدیل فرما دیں گے. جو کچھ سنے ہے سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.